والی ہے میاں محمد بخش نے میاں صاحب فرماندے نے لکھ کنجراں دی سیوا کریے تے او کدی نہیں رجدے او لکھ ککراں دی لکھ ککراں دی لکھ ککراں دی سمجھ ہوندی پئی کوئی نہیں لکھ ککراں دی لکھ ککراں دی گوڈی کریے تے امب کدے نہیں لگ دے میاں صاحب فرماندے نے بے حیائی دے حلوے نالوں تے ساز سراں دا چنگا او بے غیرت دی یاری نالوں تے سنگ چوڑے دا چنگا اوے اونوں ماہی کدے نہ ملیا او جیڑا دوواں گھراں دا سانجھا کھیڑے رکھ لے یا تو رکھ لے